امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے کہ جناب مکے دی رہن والی ایک بڑے خاندان دی عورت ہوتا نام فاطمہ ہے. اللہ اکبر. اس عورت نے چوری کر لئی, کوئی چیز چوری کر لئی, ثابت ہو گیا اللہ اکبر عورت چور ہے, انہیں چوری کی دیئے. اسلام دا قانون ہے وے جیڑا بندہ چوری کرے اور چور جناب ثابت ہو جائے چوری, ہوتا چوری دے جرم اندر ہاتھ کٹ دیتا جائے. نبی پاک علیہ السلام نے اللہ تعالیٰ دے حکم نالے قانون صادر فرمایا ہویا ہے. جدوں پتہ لگا نا جناب برادری والیاں ہونا کہ ایک ہی بنیا اچھا خاندان ہے, ساڑھے خاندان دی بی بی ہے, کہ اگر اندہ ہاتھ کٹ دیتا گیا ساڑھی تے بدنامی بڑی ہو جانی ہے, ساڑھے واسطے رسوائی دا سامان بن جانا ہے. ہونا کہ انج کرنے کو بندہ لبیے نبی پاک دے کول سفارشی لے کے جانے تاکہ اللہ اکبر ساڑھے کول کوئی ارجانہ لے لیا جائے, وہ چوری دے بدلے اندر کوئی جرمانہ کر دیتا جائے پر ساڑھی بی بی دا ہاتھ نہ کٹیا جائے. اچھا خاندان ہے, وڈی برادری ہے, ساڑھی انسالٹ ہو جانی ہے. اللہ اکبر. انہوں نے ذہن بنایا کہ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ کہنے اے اللہ دی اے نبی پاک دی بارگاہ سفارش کرن, کیونکہ حضرت اسامہ نبی پاک نو بڑے پیارے سن. اے حضرت زید بن حارثہ دے بیٹے نے, حضرت زید بن حارثہ نے جنہاں نو سیدہ خدیجہ نے تحفے اندر نبی پاک نو دیتا سی, تے آپ نے حضرت زید نو اپنا منہ بولا بیٹا بنا لیا سی. اللہ دے نبی بیٹیاں طرح محبت کریا کر دے سن, تے اسامہ نو نبی پاک پوتے دی نظر نال ویکھ دے سن. میرے پیغمبر پوتے دی کیفیت جو ویکھ دے سن, حضور انہوں اپنا پوتا جان کے پیار کر دے سن. فرمایا حضرت اسامہ دی نبی پاک گل نہیں موڑن گے. آقا علیہ السلام میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول حضرت اسامہ انہاں لوگاں دے جناب بن کے سفارشی آگئے. آقا فرماتے حضرت اسامہ کہنے نے سونے ہو ایک سفارش لے کے آیا. فرمایا دس اسامہ کی کہنا چاہنا ہے؟ اللہ دے نبی جڑی فلاں فاطمہ نامی عورت نے چوری کی تھی, اللہ دے نبی اونچے خاندان دی عورت ہے, امیر کرانے دی بی بی ہے, بڑا انہاں دا خاندان وڈا ہے. اللہ دے نبی میں ریکویسٹ کرنا آیا ماں او دا ہاتھ نہ کٹو بلکہ جناب کوئی ہرجانہ پا دیو, جرمانہ کر دیو. اللہ اکبر. تے نبی پاک گل سن کے شدید غصے اندر آگئے. آقا فرماتے نے اسامہ تو رب دی شریعت دے خلاف میرے کل سفارش لے کے آگئے ہیں, تو اللہ دے حکم دے خلاف سفارش لے کے آگئے ہیں. حضرت اسامہ نے نبی پاک دا غصہ ویکھیا نا تے ڈر کے گھبرا گئے, تے کہندے نے اللہ دے نبی مینوں اللہ واسطے معاف کر دیو, مینوں پتہ ہی نہیں لگا اس گل دا کہ میں رب دے قانون دے خلاف سفارش لے کے آ گیا. اللہ دے نبی میں معذرت چاہنا وا. میرے پیغمبر شدید غصے اندر آئے. آقا فرماتے نے اسامہ آئندہ واسطے میرے کول دین دے معاملے دے اندر اللہ دے قانون دے معاملے چ کدی سفارشی بن کے نہیں آنا. اللہ اکبر. کیویں ہو سکدا ہے کہ میں دین دے معاملے چ لوکاں دیاں سفارشاں منن لگ جاواں؟ میرے پیغمبر نے لوگاں نو جمع کر لیا ہے. تے آقا فرماتے نے صحابہ اسامہ بن زید میرے کو سفارشی بن کے اے فلاں عورت دا ہوتا ہاتھ نہ کٹیا جائے, کیوں اخی اچھے خاندان دی عورت ہے. فرمایا صحابہ یاد رکھو پہلیاں قوماں برباد ہی اس وجہ تو ہویاں نے, انہاں دے غریب کوئی کام کر دے تے انہاں نو سزاواں دتیاں جاندیاں, امیر دھوکھا کر دے تے انہاں نو درگزر کر دیتا جاندا. دورا قانون سی پہلیاں قوماں اندر, غریب بندے کولوں کوئی زیادتی ہو جاندی, کوئی مسئلہ بن جاندا تو انہوں سزا دیں دے, تے امیر بندے نو رخصت. جویں اج ساڈے جنہاں کروڑاں ارباں کھادے نے انہاں نو پوچھن والا ہی کوئی نہیں, تے غریب 2000 دے مسئلے 2 مہینے جیل کاٹے ہوندا. جڑا غریب آدمی ہے, جڑا مزدور آدمی ہے, وہ ایک باری کسی نو اچھا بول پیا تو انہوں سزا لب گئی ہے, تے وڈے نے بندہ مارتا تو انہوں پوچھنا نہیں کوئی. پہلیاں قوماں دی بربادی اور تباہی دا سبب بھی ایسی, انہیں چھ دورہ معیار سی, امیراں واسطے اور قانون اور غریباں واسطے اور قانون. ایتھے عالم دین مسجد دے سپیکر دی اندر درس قرآن دے رہا تو دے پرچہ کٹ دیو تے تسی کروڑاں کھا جو ارباں کھا جو تانوں پوچھن والا ہی کوئی تے کوئی گل نہیں. عدالت اللہ دی بھی لگے گی تے اوتھے تانوں چھڑان والا بھی کوئی نہیں ہوئے.
نا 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 لوکاں نال ظلم نہ کریا کرو، زیادتی نہ کریا کرو، عدل کرنا ہے تے پھر ساریاں نال برابر کرنا ہے، عدل کرنا ہے تے قانون بنانا ہے پھر ساریاں واسطے بنانا ہے، غریباں واسطے اور نہیں، امیراں واسطے اور نہیں۔ آقا فرماتے نے پیڑیاں قوم برباد ہی اس وجہ کر کے ہوئیاں نے کہ انہاں لوکاں نے دورے قانون بنائے، امیراں نو رخصت دیندے سن، غریباں نو سزاواں دیندے سن۔ یہ کیوں ہو سکتا ہے کہ عام خاندان دی بی بی ہوندی تے مسئلہ ہی کوئی نہیں، ہاتھ کٹ دیو تے امیر خاندان دی بی بی ہے، بڑے خاندان دی بی بی ہے، تینوں معاف کر دیو نہیں۔ فرمایا صحابہ والذی نفسی بیدی، مینوں اللہ دی قسم ہے جدے قبضے چ میری جان ہے، اے دی جگہ تے میری اپنی بیٹی سیدہ فاطمہ بھی چوری کر دینا تے میں ہاتھ فاطمہ دا بھی کٹ دینا سی۔ لیڈر انہوں کیا جاندہ ہے، حکمران انہوں کیا جاندہ ہے، اللہ اکبر عادل انہوں کیا جاندہ ہے۔ فرمایا اے تے اور فاطمہ ہے، میری بیٹی فاطمہ چوری کرے میں اون دا بھی ہاتھ کٹ دیواں۔ اللہ اکبر لے آتا میرے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام شدید غصے اندر آئے جنہوں اسی دورہ معیار اختیار کرنے ہیں۔ اچھے کلی حکومتاں دی گل نہیں، آپا بھی ماشاءاللہ کرنے ہیں۔ ساڑی تھی کہوے نا ابا جی میں نو تکلیف ہے تے بابا جی پترہ نو ڈانٹ رہے ہوندے نا میری تھی نو تکلیف ہے، کیوں نہیں دوائیاں لے کے دن دے تے نو کہوے میں نو تکلیف ہے تے آندہ چلو کام تے اے روزانہ ہی انج کر دی، اے دورہ معیار نہیں، اے غلط نہیں، اے تاڑی بیٹی ہے تاڑا خون ہے دی تانو تکلیف ہے تے دی کسے نو نہیں، اے کسے دی بیٹی نہیں، اے دی کسے نو تکلیف ہی نہیں، یہ بھی کسی دے جگر دا ٹکڑا ہے، یہ بھی کسی نو بڑی پیاری ہے، بڑے نادا نخریاں نال باپ نے پالی ہے۔ دورہ معیار نہیں ہونا چاہیے دا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اس معاملے دے اندر بھی شدید غصے اندر آ گئے، شدید غصے اندر آ گئے۔ اللہ اکبر حضرات